خدا دی قسمے کدی بہناں نو اے نہ کیا کرو ساڈے دروازے تے آئے تے نہ جانی ہے او ساڈے کول آ کے رونا روندی رہنی ہے اسی تیریاں گلاں سنیے سانو اپنے بھی بڑے کم ہوندے نے اوے تیاں نو کدی گل نہ کریا کرو اوے کدی بہناں نو اے گل نہ کریا کرو اوے تیاں کچھ نہیں جے منگدیاں پتر تے کدی کسے شے دی ڈیمانڈ کردے نے کدی کوئی شے ماں پیو کولوں منگدیاں تیاں کدی کوئی شے نہیں جے منگدیاں تیاں چپ کر کے زندگی گزار دیندیاں نے پر جدوں ماں پیو دے گھر رون پیو دا بٹوا پہ کڈ لیندیاں نے پیسے بھی کڈ لین گیاں جویں دل کردا ہے اوویں کھان گیاں پر جدوں اگلے گھر ٹر جاندیاں نے پوچھ کے بھی کچھ نہ دیاں تیاں اگلے گھراں وچ گئیاں نے اوے ڈر کے فریج بھی نہیں کھول دیاں